ہاں میں تنو عمر دے دور خلافت والے چلا آیا آج دے حکمران بھی ہے ایک بھی حکمران ہے غور کرنا ذرا حضرت عمر دا دور خلافت ہے حضرت عمر دی عدالت دے اندر ایک دن فیصلہ آ گیا ایک خبر آ گئی کہ جان دیو لاہور والے ہو ذرا دل تھام کے اس گل سنیا دے میرے عمر نو پتہ لگا کہ فلاں نوجوان ہے وہ جوان اپنی ماں گالاں کڑدا ہے اپنی ماں جناب مندا بولدا ہے اپنی امی دا گستاخ ہے اپنی ماں دا دل دکھاندا ہے اپنی ماں نال بدتمیزیاں کردا ہے تے ہووے عمر نو چین نہیں ہوندا جدوں تک دے بندے نہ دو ہاتھ نہ کر لے حضرت عمر نو خبر مل گئی فرمایا لے آؤ اس جوان نو لے کے آؤ نا اس جوان نو میرے عمر دی عدالت دے اندر پیش کر دیتا گیا اوے جوانا بڑی زبان درازی کر کے ہوشیار سمجھنا ہے ماں دے سامنے زبان کلامیاں کر کے ماں دے سامنے اپنی جوانی دا روح دکھا کے ماں دے سامنے اپنی زبان دی چلاکی تے تیزی بکھا کے اپنے آپ نو سمجھنا ہے اس اماں نے میرا کی بگاڑ لینا ہے اور واقعی تیرا کچھ نہیں کر سکتے تو جوان ہو گیا ہے تیرا ظالمہ کچھ نہیں کر سکتے اور ماپے بے بس ہو جاندے نے جدوں اولاداں جوان ہو جاندیاں نے اور کرنا ماں نال بدتمیزی کرنا کنی کو کرے گا اور لگ پتہ جاندا ہے میں تے کا کرنا وا لاریو جدوں ماپے جان تو ٹر جاندے نے نا تے پلیاں نو قدراں ہو جاندیاں نے اور پلیاں نو جناب ماں دا قدر محسوس ہو جاندہ ہے آئے تر جناب والا میرے فاروق اعظم نے بلا لیا آج عمر بڑا آپ دیتا ہویا ہے آج جناب عدالت دی اندر لوگ بیٹھے تے حیران نے عمر آج بڑے پریشان لگ دینے پہ ادھر اس نوجوان نو لے آندا گیا عمر جلال دے اندر ہے اور عمر غصے دے اندر ہے حضرت عمر فرماتے نے فرمایا اس نوجوان دے پیٹ دے نال ایک پانی دا مشکیزہ لے لو اس پانی دے مشکیزے نو پر لو اور بھر کے دے پیٹ دے نال کس کے دے بھن دیتا جائے پانی حکمت جگ کرے آجے حضرت عمر دے حکم دے مطابق پانی دا مشکیزہ بن دیتا گیا ہے ادھر جناب اس نوجوان نو چھڑ دیتا گیا فرمایا خبردار اس مشکیزے نو تو چھیڑیا یہ نوجوان چلا گیا ہے اگلا دن ہویا تے میرے عمر دے دربار چے پیش ہویا ہے حضرت عمر کو معافیاں مانگتا ہے پیا آندہ ہے امیر المومنین میں آئندہ دے بات نہیں کرانگا میں گستاخیاں میتیاں کی دیاں میں نو احساس ہو گیا ہے حضرت عمر فرماندے نے اپنے خادم نو حکم دیتا فرمایا ہے تے مسکیزے چوں پانی ذرا ادھا کر دیو پانی کٹ کر دیو پانی کٹ کر دیتا گیا ادھا پانی رہ گیا اے جوان حضرت عمر فرماندے نے جا نکل جا چلا جا اے جوان چلا گیا ہے اگلا دن ہویا تے بڑی جی مائیں انہوں نہ لے کے ٹرے آمدہ ہے پیا میرے عمر دی تے جانے عمر وڈیریاں دا بڑا احترام کرنے والا ہے عمر وڈیریاں دا بڑا احترام تے حیا کرنے والا ہے اوہ نوجوانوں انہاں بزرگاں دا حیا کریا کرو انہاں بزرگاں دا احترام کریا کرو رب بڑی عزت دیندہ جے اور رب لوکاں دے دلاں دے بدلے پڑی عزت محبت باندھا جنہ دا حیا کریا کر اور بزرگ اپنا ہوئے بگانا ہوئے انہاں دی خدمت کریا کر میرے عمر دی طرح میرے صدیق دی طرح میں ثابت کر سکنا انہاں دی خدمت کریا کر رب تاوی بڑیاں دنائیاں عطا کر دے
ادھر جناب والا حضرت عمر دی عدالت دے اندر آج نوجوان ویت بنی کھڑا ہے تے ادھر جناب والا یہ اماں میاں جو سفارشی بن کے آئی ہے امیر المومنین میرا پتر ہے انہوں احساس ہو گیا ہے میرے پتر تو در گزر کر دیو انہوں معاف کر دیو میں اپنے پتر نو معاف کر چلے آئے حضرت عمر فرماتے نو میرے سپاہیو اس نوجوان دا مشکیزہ لا دیتا جائے اور لوگوں مشکیزہ لات گیا ہے اور میرے عمر نے حکمت پر الفاظ کہے حضرت عمر فرماتے نے فرمایا ہوئے جوانا پتہ کے زمان تو گالاں کڈیاں نے اور پتہ کے زمان دے سامنے تو زبان چو اوفتی ہوئے تے گالی گلوچ کیتا ہے حضرت عمر فرماتے نے فرمایا اس تیری ماں نے تینوں 9 مہینے پیٹ سے اٹھایا تے کدیے نے اپنی زبان چو اوے اوف نہیں سی کیتا بلکہ محبت نہ تینوں اٹھا کے مشقتاں برداشت کر دی سی محبت نہ تیرے دنیا جیون دا انتظار کر دی سی آج تو ایک دن بھی پانی دا مشکیزہ بن کے کڑ نہیں سکیا اس تیری ماں نے 9 مہینے تینوں اٹھایا ہے حضرت عمر پر پاتے نے فرمایا پھر موت دے برابر تکلیف ہویا کر دیئے جدو ماں اپنے پتر جنم دین دیئے فرمایا میں موت دے منہ دے اگے جا کے اور تینوں جنم دیتا ظالمان تو دا قدر نہیں پایا حضرت عمر فرماتے نے فرمایا پھر اسے تیری ماں نے 2 سال تک تینوں دودھ پلایا تو اس ماں دا کیا قدا کرنے پیا اس ماں دے نال اجدا سلوک کرنے پیا اے نوجوان روئی جاندہ ہے پیا اور میرے عمر دے دنیا حیران کے کیسا جناب سمجھان دا طریقہ حضرت عمر نے اپنایا ہے اے نوجوان رو کے اندر امیر المومنین پٹک گیا سا میں نو احساس ہو گیا ہے میں نو معاف کر دے ہو میں اللہ کو بھی توبہ کرنا وا او نوجوانوں یار کدی نہ گلوں سوچ لیا گا اوے ماواں کولوں باتیں گھاٹے ہو جایا کر دے پر فٹافٹ جلال چ نہ آ جایا کر فٹافٹ غصے چ نہ آ جایا کر او اس ماں دا حیا کر لیا کر اگے آؤ نظر کون میرا عمر گلاں تے بڑیاں نے پر میں گل اختتام وال لے کے جانا جانا او میرا عمر بڑیاں جرتاں والا آج جنابے والا اے حضرت عمر آج دا موقع آج کر کے فارغ ہوئے نا تے واپس آ رہے تے ایک جگہ تے میرے عمر نے اس طرح پڑھاؤ کیتا ہے حضرت عمر نے پڑھاؤ کیتا ہے تے میں ایک گل اور تانوں دس دیا عمر بڑے روب والا سی پر دل کے خشیتاں بھی بڑیاں سن میرے عمر دے دل دے اندر خوف خدا بھی بڑا سی حضرت عمر اکثر راتانو تے دوانو پتہ ہی ہے وے میرا عمر اکثر راتانو جناب سیر تے گشت کیتا کردہ سی حضرت عمر ایک رات دا ٹیم تے ایک جگہ دو لنگنے نے بے تے میرے عمر دے کنہ تے اندر آواز بہ گئی انج لگ دے جوے کو تحجد دا ٹیم تے اللہ پاک دیاں عبادتاں کردہ پیا اللہ پاک دیاں عبادتاں کردے پیا تے نالے جناب والا قرآن پاک دیاں تلاوتاں پیا کردے حضرت عمر تے رک گئے ٹھہر گئے حضرت عمر رک کے قرآن پاک دی تلاوت سنن لگ پے ادھر جناب والا قرآن دی تلاوت سن دیا اے نوجوان جڑا جناب قرآن دی تلاوت کردے پیا حضرت عمر نے قرآن دیاں تلاوتاں سنیاں اے پڑھدا کیے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین
ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ اے جناب والا نالے قرآن دی سورت بڑی اگے قرآن پاک دی سورت سورہ طور شروع کر لیندہ ہے پڑھدا کیے بسم اللہ الرحمن الرحیم والطور وکتاب مسطور۔ اے قرآن پڑھتے ہیں جدوں جناب اینا جملیاں دے آیا نا اِنَّا عَذَابَ رَبِّكَ لَوَاقِعٌ اِنَّ عَذَابَ رَبِّكَ لَوَاقِعٌ مَا لَهُ مِنْ دَافِعٍ۔ اے جناب والا اے بندہ پڑھی جاندہ ہے عمر تنہا کھڑا روئی جاندہ ہے پیا قرآن دی عزت نو پڑھ دیا اے جناب ادھر نوجوان روندہ ہے پیا ادھر میرا عمر سن روئی جاندہ ہے پیا ہائے ہائے ایدہ مطلب ہے وے ایدہ ترجمہ ہے وے کہ تیرے تے عذاب رب دا واقع ہو جائے گا اللہ دی طرف عذاب پڑھایا جائے گا۔ یہ جناب والا تو دنیا دی محبت مال دی محبت جناب والا اللہ دیا نام فرمانیاں کرے گا۔ ادھر روایت بھی اندر لکھی ہے حضرت عمر سن دیا اینا اللہ دا دل دی اندر ڈر آیا ہے کہ میرا عمر بے ہوش ہو کے تے گر گیا ہے زمین تے گر گیا ہے۔ ادھر جناب والا حضرت عمر میں تے تو تک پڑھیا لاہوریو میرا عمر 2 ہفتے تک بیمار رہا ہے 2 ہفتے تک حضرت عمر سے ایک آیت دی وجہ تو دل تے ایسی کھولا لئیے اور میرا عمر بیمار ہو گیا ہے ایڈی خشیت الہی ہے گل سنے آنجے ذرا بیان کرے آنے حضرت عمر حج دا موقع تیار ہے تے میرا عمر جناب ایک جگہ تے پڑاؤ کی دے رات دا ٹیم میں جناب چان نکلیا ہویا ہے حضرت عمر جناب اینج رات نو لیٹ گئے ایک پتھر تے سار رکھیا ہویا تے پیارا عمر جا آسمان والے ویندائے پیا تے ویندیاں چان تے نظراں پیاں چان جناب والا آہستہ مدم ہونا شروع ہو گیا چان جناب غروب ہونے والے پاسے آ رہا ہے ادھر حضرت امیر المومنین انج اپنی سوچاں دے اندر جا رہے نے حضرت عمر اپنے آپ نال گل کر دینے پہ تے نالے اللہ پاک دے سامنے اپنے دل دیاں خواہشاں رکھ دینے پہ حضرت عمر فرماندے نے عرشاں والے کدی عمر دیاں طاقتاں بڑیاں سن ہن عمر آہستہ کمزوریاں ملے آ رہے ہیں عمر دیاں طاقتاں جواب دیندیاں جا رہیاں نے اللہ عمر ہن آہستہ پستیاں دی طرف آ رہا ہے عرشاں والے عمر دی ایک خواہش ہے عمر دی ایک تمنا ہے اور جوانا انج دی تمنا پیدا کرنا اور جوانا انج دی آرزو پیدا کرنا حضرت عمر رحمان اگے دعا کر دینے پہ ارمان دے کینے ارمان دینے اللہم ارزقنی شہادتن فی سبیلکا وجعل موتی فی بالد رسولکا اللہ جے کتے عمر دی خواہش پوری کر دے عرشاں والیا عمر تیرے گلوں شہادت دی دعا کر دے اللہ شہادت دے دے تے اپنے نبی دے شہر دے اندر عطا کر دے ادھر دعاواں کیتیاں وقت لنگ
لنگیا حضرت عمر مدینہ پاک آ گئے ٹائم لنگدا گیا لوگ ویلا گزردا گیا تے میں تے انا دعاواں کیتیاں قبول ہو گئیاں حضرت عمر جناب والا ایک دن جناب فجر دا ٹائم غالباً 28 ذوالحج میں مختصر کر کے گل تواڈے سامنے رکھنی جانا 28 ذوالحج تے میرا عمر ہیں جی گھروں نکلے آئے فجر دی نماز پڑھان واسطے نکلے نے مسجد نبوی تے فجر دی نماز پڑھان لگے نا حضرت عمر فرماندے نے اللہ اکبر نماز شروع کی ہے ادھر جناب والا ایک مجوسی بے ایمان ابو لولو دا نام ہے یہ جناب منبر دے اولے ہو کے تے جھبیا اندھیرا سی اے نکلیا انہیں جناب دو داری خنجر دے نال حضرت عمر دے پیٹ دے اندر وار کر چھڑے آئے وار کی دینا حضرت عمر بلند آواز نال فرمان دینا کتا میں نو کٹ گیا کتا میں نو کھا گیا کتے نے میرے تے حملہ کر چھڑے آئے ادھر جناب والا حضرت امیر المومنین او جرتا والا آج دعاواں دا سمر باندھائے پیا آئے عمر میں تیری خواہش تو صدقے جاواں تے رحمان نے کیویں تیریاں خواہشاں پوریاں فرما دیتیاں نے ادھر جناب والا اے جڑا حملہ کرنے والا مجوسی بے ایمان حملہ کر کے تے دوڑن لگا اے جناب ایک ساتھی نے اگے ہو کے نماز مکمل کی تھی انہیں دوڑیا غالباً 17 دے قریب زیادہ کرام نو انہیں زخمی کر چھڑے آئے ادھر انہوں پکڑ لگے آئے دے چادر پا دیتی گئی انہوں پکڑے آئے بے ایمان نے اپنے آپ تے وار کر کے اپنے آپ نو جناب مار لیا قتل ہو گیا ختم ہو گیا مر گیا حضرت جناب عمر بے ہوش ہو گئے ہوش آیا حضرت عمر نو گھر پہنچایا گیا ہے حضرت عمر فرماتے نے فرمایا میرے ساتھیو پہلا تے دسو میرے تے حملہ کرنے والا کون ہے مسلمان یا غیر مسلم ہے دسیا گیا تواڈے تے حملہ او فلاں فلاں لولو مجوسی ہے غیر مسلم ہے انہیں حملہ کیتا ہے حضرت عمر فرماتے ہیں الحمدللہ میرے تے حملہ کسی مسلمان نہیں کیتا بلکہ غیر مسلم نے کیتا ادھر جناب والا زخم جڑے نے پیپ نکل دے پیا حضرت عمر دی جناب علاج معالجے واسطے حکیم آمدے نے پہ طبیبانوں بلایا جا رہا ہے حضرت امیر المومنین جو کو لکھلاندے نے زخم دے راہ باہر نکل جاتا ہے دن با دن کمزوریاں ہوندیاں جا رہیاں حضرت عمر ایک دن علاج ہندائے پیا بڑی کمزوری ہو گئی ہے میرے نبی دے یار نو حضرت عمر چار پائی تے لیٹے ہوئے نے ادھر جناب خون بندائے پیا کمزوری دی وجہ تو عمر انج بے ہوش ہو گیا ہوش دلان دی کوشش کیتی جا رہی ہے تے میرے عمر نو ہوش نہیں پیا آندہ لوریا تے اند جناب ساتھی کول کھڑے سن ایک ساتھی کہن لگا آندہ عمر نو ہوش دلانا دے تے نماز دا نام لو کیونکہ عمر نماز دیاں بڑیاں فکرہ کیتا کرتا سی عمر تے سامنے نماز دا وقت نماز دا جناب نام لیا جائے ادھر ایک ساتھی نے آکھیا الصلاۃ الصلاۃ نماز دا وقت ہون والا ہے اینی گل کیتی تے عمر دیاں اکھاں کھلیاں حضرت عمر فرماتے ہیں او میرے ساتھیو پر آؤ جاؤ میں پہلا نماز پڑھنی چاہما ہوں میں پہلا نماز دا او زخمانہ چورو چور او تینو ذرا سر پیر ہو جائے او تیرے ذرا کپڑے خراب ہو جائے او تینو ذرا جے مسئلہ بن جائے بہانے لا کے سارے دن دیاں نمازاں ضائع کر دینا او نہ میرا عمر چیک کرنا حضرت عمر زخم آئے کمزوری آئیاں بے ہوشی دی حالت حرمان دینے پڑا ہو جاؤ میں پہلا نماز پڑھنی جانا او میرا عمر حضرت عمر دے سامنے ایک جوان آیا
ان ایام دے اندر یہ جوان آ کے تے حضرت عمر نہ گفتگو کردا ہے پیا ادھر جناب والا حضرت عمر دے کولوں اٹھ کے تے جان لگا تے ایدا جناب کپڑا ٹخنیاں تو نیچے تے زمین تے ربڑدا پیا تے پیارے حضرت عمر دیاں نظراں پے گئیاں حضرت عمر فرماندے نے او نوجوانا گل سن لے فرمایا اپنا کپڑا ٹخنیاں تو تے کر عمر نہیں پسند کردا کہ میرے سامنے کوئی بندہ ہوئے تے نبی پاک دی سنت دے خلاف چلدا ہوئے فرمایا نبی پاک دی سنت تے عمل کر حضرت عمر فرمایا کر دے سن فرمایا جڑا سنت تے عمل نہیں کر سکدا اسلام نالوں دا کی تعلق ہے جڑا نماز نہیں پڑھ سکدا دار اسلام تو خارج ہے حضرت امیر المومنین جناب والا ادھر بیماری بلدی جا رہی ادھر جناب والا کمزوری اور آبادی جاندی ہے بھائی تے ایک دن حضرت عمر نے اپنے بیٹے نو بلایا حضرت عبد الرحمن نو بلایا آپ فرماندے نے حضرت عبد الرحمن سن جا حضرت عبداللہ ابن عمر سن حضرت جناب عمر فرماندے نے فرمایا اے میرے پیارے بیٹے میں جنی دیر اپنے نبی پاک دی اس سلطنت دی حکومت کیتی ہے میں کدے تنخواہ نہیں لئی میں تنخواہ نہیں لیندا رہا پر ہن مینوں یاد ہے کہ میرے تے 86,000 درہم دے قریب قرضہ ہے اس قرضہ تیرے ذمے میں تو قرضہ ادا کرنا ہے بیٹا کہنے لگا جی بابا جان جی امیر المومنین تہاڈا حکم میں ضرور دی تعمیل کراں گا تے نال حضرت عمر فرماندے نے حضرت عمر آتے نو میرے بچیا جان اپنی ماں عائشہ کو جا حضرت اماں جی ایسا نو جا کے آکھی کہ عمر دا پیغام لے کے آیا ہاں اے نا کہ امیر المومنین نے بھیجا ہے بلکہ آکھی کہ میں عمر نے مینوں بھیجا ہے کہ جا کے کہے کہ عمر اجازت منگدا ہے جے عمر نو اجازت دے دیو او جڑا زمین دا ٹکڑا تساں اپنے واسطے رکھیا ہے جڑا نبی پاک تے حضرت صدیق اکبر دے نال عمر تواڈے کولوں اجازت منگدا ہے جے عمر تے احسان کر دیو ہائے اوے احسان اور لوگو اللہ والے احساناں نہیں بھولیا کر دے اللہ والے احساناں ضرور یاد کیتا کر دے نے اللہ والے احسان فراموش نہیں ہویا کر دے لاہوریو اللہ والے اوکھیاں ویلیاں جڑے لوگ کم آئے ہونا او یار انہاں لوکاں نوں نہیں بلایا کر دے لاہوریو میں تینوں بھی پیغام دیاں گا اور مشکل حالاتاں جو کو کم آوے انہوں بلایا نہ کر آئے حضرت عمر فرماتے نے جانا ماں عائشہ نو کہے کہ اگر اجازت دیو تے عمر منتظر ہے جو جگہ ٹکرے دی میرے ڈے ادھر جناب والا حضرت عمر دا بیٹا حکم دے مطابق حضرت سیدہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول آیا ہے اماں جی عائشہ نو سلام کیتا نال فرمایا اماں جی حضرت عمر نے تانوں سلام بھیجیا علیکہ علیہ السلام جواب دیتا اماں جی عائشہ نے جواب دیتا حضرت عمر دا بیٹا کہنے لگا ہم دے اماں جی حضرت عمر نے مینوں ایک پیغام دے کے بھیجا ہے کہ جاؤ نا اجازت لے کے آؤ نا او جگہ جیڑی تساں اپنے واسطے رکھی ہے اگر عمر نوں دے کے تے عمر دے احسان کر دیو ہائے او جدوں میں تے آنا جدوں احسان دا لفظ بولیا گیا ہوئے گا
حضرت ماں عائشہ نو عمر دا احسان یاد آ گیا ہوئے گا. ہائے آئیو احسان جدو ماں عائشہ تے سارے الزام لاندے سن پہ نبی پاک نو کوئی مشورے دیند. حضرت سیدہ پانچ عائشہ دی عفت عصمت عزت نموز عظمت دا جناب والا جدو مسئلہ بن گیا. حضرت صدیقہ کائنات نبی پاک کے در بڑے پریشان سن. آج ماں عائشہ نو عمر دا احسان یاد آندا ہوئے گا. ادھر جناب والا نبی پاک حضرت نبی پاک بڑے پریشان ہیں. کدی ابو بکر نو بلا رہے, کدی عثمان نو بلا رہے, کتے حیدر کرار نو, کتے حضرت عمر نو, کتے مختلف صحابہ نو بلا دینے پہ. نبی پاک جناب مشورہ لین دینے پہ. حضور فرمان دینے فرمایا ہو میرے یارو, او میرے ساتھی ہو, میں نو مشورہ دے ہو, میں عائشہ دے معاملے چے پریشان. اللہ اللہ نبی پاک مشورہ مانگ دینے پہ. آئے اماں جی ایسا تے کیڑا دکھ نہیں گزریا, میری ماں عائشہ کڈیاں پریشان ہون گیاں, گل بھی کوئی نہیں تے لوکاں نے کی بنا چڈی. ادھر جناب والا نبی پاک مشورہ نہیں دینے پہ. کوئی مشورہ دیندے سونیا جے تانوں نہیں پسند اے رولا بن گیا تے ایسا نو طلاق دے دیو.